عورت اپنے خامد دی امانت ہوندی ہے، ان دی عزت ہوندی ہے، اپنے خامد دی غیر موجودگی وچ اپنی اس امانت دے وچ خیانت نہ کرے، اپنے خامد دے اس گھر نو اجاڑے نہ، اپنے خامد دی اس اولاد دی تربیت اچھی کرے۔ یعنی اگر او بیوی اولاد دی تربیت اچھی کرے دی، گھر اجاڑے دی نہیں بلکہ بنائے دی، اور مرد دی اس عزت دی حفاظت کرے دی، مرد دی غیر موجودگی اپنی عزت نو لوگاں دے سامنے پیش نہیں کرے گی، تو اے جدو عمل عورت کرے گی تو مرد نو سکون ملے گا۔ اور عورت دا مقصد یہ ہے کہ اپنے خامد نو ان طریقیاں دے نال سکون پہنچاوے۔ جدو عورت ان چیزاں تو باہر نکل جائے، مطلب وہ گھر خامد دی غیر موجودگی گھر بنان دی بجائے وہ گھر دیا چیزاں ویچنیاں شروع کر دے، خامد چوری پیسے باہر دینا شروع کر دے، گھر دیا چیزاں ایک دو بار محلے دے اندر گلی محلے دے اندر اپنے باقی رشتہ داراں دے اندر تقسیم کرنا شروع کر دے، ان دا پیسہ اجاڑنا شروع کر دے، اولاد دی تربیت ال توجہ نہ کرے، ماں بھی بیٹھی ہے نال بیٹیاں بھی بٹھا کے فلماں تے ڈرامیاں دا ماحول پیدا کیتا ہوئے، اس ماں نے اپنی بیٹیاں تے بیٹیاں دی تربیت کی کرنی ہے جڑی اپنی اولاد دے نال بہ کے تے انہاں دے سامنے گانے باجے دا تے فلماں ڈرامیاں دا ماحول پیدا کر کے بیٹھی ہوئی ہے، او اولاد دی تربیت نہیں کر سکتی، کیونکہ اولاد دی تربیت کرن واسطے انڈین ڈرامے تے فلماں دا ہونا ضروری نہیں، اللہ دے قرآن تے نبی دے فرمان دا ہونا ضروری ہے۔ تربیت اولاد دی کرے، گھر دی حفاظت کرے، اپنی عزت دی حفاظت کرے، اگر وہ نہیں کر سکتی تو پھر وہ عورت دا جو مقصد سی وہ عورت نے چھڑ دیتا ہے، لہذا جدو مقصد ختم ہو جاوے تو عورت نہیں راندی، خرمانی ایک خالی ایک جسمانی ڈھانچہ رہ جاندہ ہے۔ دنیا تے ہر چیز میں اللہ نے پیدا فرمایا تے ہر ایک چیز دا کوئی نہ کوئی مقصد ہے، اللہ تعالیٰ نے کوئی چیز بھی بیکار پیدا نہیں فرمائی، تے عورت ذات نو اللہ نے پیدا ہی اس واسطے فرمایا ہے کہ وہ اپنے آل خانہ نو سکون پہنچائے، اپنے خاوند نو سکون پہنچائے، ان دا گھر بنائے، ان دی اولاد دی تربیت کرے، ان دے گھر دے اندروں غیر شرعی رسمہ ختم کرے، ان دی عزت دی حفاظت کرے۔ اگر جڑی عورت اے نہیں کر دی وہ سمجھے کہ میں وہ مقصد ہی نہیں پورا کر رہی جن دی واسطے حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی، حضور مینوں اللہ نے پیدا فرمایا ہے تو آڈے سکون واسطے، تو جدو مقصد ہی ختم ہو گیا ہے ہونے انہوں ایک انسانی ڈھانچہ کہہ سکنے عورت نہیں کہہ سکتے، کیونکہ عورت ہندی تے خاوند دا سکون برباد نہ کر دی، عورت ہندی ہوئے جڑا اپنے گھر والے نے سکون پہنچان دی، جن دی وجہ تو گھر دا ماحول برباد ہو جائے، اولاد دی تربیت خراب ہو جائے، گھر اجڑ جائے، وہ عورت نہیں ہوندی، خالی ایک ہڈیاں دا ڈھانچہ موجود ہے لیکن انہوں عورت نہیں کہہ سکتے، کیونکہ حضرت حوا نے گل دسی ہے کہ عورت وہ ہوندی ہے جڑی گھر برباد نہیں کر دی، گھر بھی بنا دیے، اولاد دی تربیت بھی اچھی کر دیے، تے خاوند دی عزت دی حفاظت کرنا بھی جان دی ہوندی۔ یہ مقصد ہے عورت دا۔ کنز العمال حدیث نمبر 6920، پاک نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ صلہ رحمی کر دے نا، صلہ رحمی یہ ہوندہ ہے اور رشتہ داران دے نال اچھا سلوک کرنا، جو پریشان ہے تو انہاں دی پریشانی دور کرنا، جو بیمار نے تو انہاں دی عیادت کرنا، جو انہاں نے کسی چیز دی ضرورت ہے تو انہاں دی ضرورت نو پورا کرنا۔ رسول اللہ نے فرمایا جڑا بندہ انج کرے گا جی ان دی عمر 3 دن رہ گئی ہوئی تو میرا اللہ 3 دنوں تو 30 سال فرما دے گا، اور جڑا چاند پیسے آن تو بعد رشتہ دار نال رشتہ ختم کر دے، رسول اللہ نے فرمایا اللہ میں اس بندے دی عمر دے وچوں برکت ختم فرما دے گا۔ 4 چیزاں پاک نبی علیہ السلام نے فرمایا، جس بندے دا ارادہ ہوئے کہ میری عمر زیادہ ہو جائے، جس بندہ یہ خواہش کرے کہ میرے رزق دے اندر اللہ برکت پیدا فرما دے، جس بندے دی یہ آرزو ہوئے کہ اللہ تعالیٰ مینوں بری موت تو بچا لوے، جس بندے دا یہ ارادہ ہوئے کہ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر میں جو دعا کراں تے اللہ میری اچھی دعا قبول فرما لوے، آمینہ دے لال نے فرمایا اگر 4 چیزاں چاندے ہو، بری موت تو بچنا چاندے ہو، رزق دے اندر برکت چاندے ہو، عمر دے اندر اضافہ چاندے ہو، اللہ کو دعا دی قبولیت چاندے ہو، آمینہ دے لال نے فرمایا اپنے رشتہ داران دے نال تعاون تے اچھا سلوک کرنا شروع کر دو، میرا اللہ 4 نعمتاں تانوں عطا فرما دے گا۔
تھوڑی جی غلطی ہوئی رشتہ ختم، مرن جیون ختم، تعلقات ختم، سلام دعا ختم، دوستیاں ختم، یاریاں ختم، مطلب پورا ہویا ہے، پیسہ اگلے ختم ہویا ہے، او بندہ رشتہ داری دوستیاں یاریاں سنگتاں ختم کر کے تو بندہ کمر کر کے تیاؤ جا رہا ہوندہ ہے۔ تے آمینہ دے لال ساڑی تربیت کس طرح فرما رہے ہیں جے چاندی اور رزق کی اضافہ ہو جائے، عمر اچ برکت ہو جائے، بری موت تو بچ جاؤ، تے رشتہ داراں نال اچھا سلوک کرو، میں اللہ تعالیٰ ساریاں نعمتاں عطا فرما دیاں گا۔ ربکم الذی خلقکم من نفس واحدہ، اس رب کو ڈرو جس رب نے تانوں ایک جان تو پیدا فرمائے، وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، اور اللہ رب العالمین نے اس ایک جان تو اس دا جوڑا پیدا فرمایا، اور پھر انہاں تو اللہ تعالیٰ نے کثیر تعداد دے اندر مرد اور عورتاں نو پیدا فرمایا۔ اس آیت کریمہ دے اندر پہلا حکم جو اللہ تعالیٰ نے کیتا ہے نا، وہ آمنو کہہ کے نہیں کیتا، سارے لوگاں نے حکم فرمایا، مسلمان نے یا وہ کافر نے، سب نو اللہ تعالیٰ نے یہ حکم فرمایا کہ اے لوگو اتقو، ڈرو، اپنے رب کو ڈرو جس رب نے تانوں پیدا کیتا ہے۔ کافران دا ڈرنا یہ ہے، تقوی اختیار کافران دا کرنا یہ ہے کہ کافر کفر چھوڑ کے اسلام دے دائرے دے اندر داخل ہو جانا، اور مسلمانہ دا تقوی یہ ہے کہ مسلمان بدکاری گناہگاری چھوڑ کے اللہ تعالیٰ دی نافرمانی چھوڑ کے تے اللہ رب العالمین دی فرمان برداری دے معاملات دی طرف اپنا سفر شروع کرنا۔ جڑا ڈرنا ہوندہ نا، ڈرنا ان دے 3 درجے بیان کیتے گئے نے۔ ایک ڈرنا ہوندہ ہے ضعیف، کمزور، یعنی بندہ اینا کو ڈرے ہے کہ بندے دے سامنے تسی اللہ تعالیٰ دے عذاب دی آیتاں پڑھیاں نے، رسول اللہ دے فرامین پڑھے نے، اس بندے نو کوئی اثر نہیں ہویا، ٹس تو مس نہیں ہویا، ان دے عمل دے اندر کوئی تبدیلی نہیں آئی، یعنی وہ اینا کو ڈریا ہے، بوقتی طور تے ان دی زبان چو نکلیا ہے کہ میری توبہ میں ڈر گیا، ایڈا عذاب اللہ تعالیٰ دا سخت ہے، بس اینا کو ڈرے ہے۔ اگوں اس دا ڈرنا ان دے تو گناہ چھڑوا سکیا نہیں، ان دا وہ ڈرنا ان دے کلو نیک عمل کروا سکیا نہیں، وقتی طور تے ماڑا جا زبان جو نکلے ہے میں ڈر گیا، اس تو بعد عمل تبدیلی کوئی نہیں آئی، کوئی بندہ ٹاس تو مس نہیں ہویا، ان واندے نے ڈرنا کمزور ضعیف، بجس بندے کوئی اثر ہی نہیں ہویا۔ دوسرا ڈرن دا درجہ یہ ہے متوسط معتدل، مطلب بندے نو دل دے اندر اللہ دا اینا ڈر پیدا ہویا ہے کہ او بندہ جتنا ان دے دل وچ ڈر پیدا ہویا ہے، ان دے اس ڈر نے، اللہ دے ڈر نے اس بندے دے عمل دے اندر تبدیلی یہ لے کے آیا ہے کہ اللہ دا ڈر اینا بندے دے دل لے پیدا ہویا ہے کہ بندے نے جڑا گناہ کردہ سی اس او گناہ اللہ کو ڈر کے تے چھوڑ دیتا ہے، اور ان دے اس ڈر نے، اللہ تعالیٰ دے خوف نے اس بندے نو گناہ چھڑوا کے تے نیکیاں کرن دی قوت عطا کر دیتی ہے۔ اے ڈرنا ہے متوسط، درمیانے جے درجے دا ڈرنا کہ بندہ گناہ بھی چھوڑ دے وے
اور اللہ دا ڈر انہوں نیکیاں کرن دی طاقت بھی دے دے، ان دے عمل دے اندر تبدیلی آ جائے۔ تیسرا درجہ ہے اللہ تعالیٰ دے ڈر دا، خوف خدا دا تیسرا درجہ ہے کہ بندہ اینا ڈر جائے اللہ تعالیٰ دا خوف اینا بندے دے دل دے اتے غالب آ جائے، غلبہ پا جائے کہ بندہ اینا گھبرا جائے کہ بندے دے جسم میں روح پرواز کر جائے، اینا ڈر جائے رب کو۔ یہ تین قسم دا ڈرنا ہوتا ہے۔ میں ایک مثال دینا، جڑے بندے جانور چلاندے نے نا، یا جڑے بندے گھوڑے یا کھچر نو ریڑے دے اگے جو کے نا، تو انہاں دے ہاتھ دے وچ کوئی چمک، کوئی سوٹی سٹک وغیرہ انہاں کول ہوندی ہے، وہ جڑی انہاں دے ہاتھ دے اندر سوٹی ہے نا، ان دا مقصد ہے وے با جانور نو ماریے۔ تو یہ جڑا سست ہویا ہے نا کہ چلدا نہیں پیا، تو یہ اپنی چال دے اندر تبدیلی پیدا کرے، باجی ایسا ٹردا پیا تو تیز ٹرے، جے دھیان نال نہیں ٹردا پیا تو دھیان نال ٹرے۔ کئی جانوراں عادت ہوندی ہے چلدیاں انہاں دائیں بائیں منہ مارنا ہوندا ہے، ادھر منہ مار لین گے، ادھر منہ مار لین گے، تو مالک دے ہاتھ دے اندر ڈنڈا ہوندا ہے، وہ ماردا ہے، بس دائیں بائیں منہ نہیں کرنا، سیدھا چل۔ توجہ ہے؟ ہن جڑا سوٹا ہوندا ہے نا بندے دے ہاتھ دے وچ، اگر تو جانور نو مارے، جڑا جانور اگے چلدا نہیں پیا، مثال دے طور تے بندہ گھوڑے تے بیٹھا ہے، بندہ گھوڑے نے مار دیا کہ ٹردا نہیں ہو، کوئی تبدیلی نہیں آئی، وہ اپنی موج جا رہے ہیں، ان مارن دے باوجود بھی کوئی اثر نہیں ہویا، تو اس ڈنڈے دا، اس کوڑے دا کوئی فائدہ ہویا ہے؟ نہیں ہویا۔ یا پھر بندے دے ہاتھ دے وچ اتنا سخت چیز ہے، اتنی ڈاڈی چیز ہے کہ جڑا جانور اگے چلدا نہیں پیا تو بندہ انہوں ماردا ہے، تو اتنا ڈاڈا ماردا ہے کہ جانور انج ہی مر جاندا ہے، جانور ہی مر جاندا ہے۔ ہن جڑے ڈنڈا مارن دا جانور نو اثر کو نہیں ہویا، ان دا بھی فائدہ کو نہیں ہوندا، جڑا ڈنڈا ماریا وہ جانور ہی مر جائے، وہ بھی نامناسب ہے، بندے دا نقصان ہو گیا۔ تے جیڑا ڈنڈا ماریا جانور پہلے نالوں تیز ٹرن لگ پوے، جیڑا وہ بے دھیان ہویا سی وہ بے دھیانی چھڑ کے تے سیدھا دھیان نال ٹرن لگ پوے، سفر جلدی طے کر دے، اے ڈنڈے دا بندے نو فائدہ ہونا ہے، اس سٹک دے نال، اس ڈنڈے دے نال جانور نو مارن دا فائدہ ہونا ہے، با ان دے اندر تبدیلی آ گئی۔ یہ جڑا ڈرنا ہوندا نا اللہ کولو ڈرنا، یہ اس ڈنڈے دی طرح ہوندا ہے، نہ اتنا ڈاڈا بندہ ڈر جاوے کہ بندہ انج مر جائے، تے نہ بندہ انج دا ڈرے کہ بندے دے عمل کوئی تبدیلی نہ آوے، ٹس تمس بندہ نہ ہوئے۔ بندہ اللہ کو انج دا ڈرے جے گناہ کردا ہے تے گناہ چھڑ دے وے، جے نیکیاں نہیں کردا تے پہلے نالوں زیادہ شروع کر دے وے۔ یا ایھا الناس اتقوا، اے لوگو ڈرو اپنے رب کولو، تے ڈرنا انج اے جڑا درمیان والا درجہ ہے، انج دا ڈرنا ہے رب کولو ڈرو، گناہ چھوڑ کے تے اپنا نیکیاں والی عادت بنا لو۔ دوسری چیز اس آیت کریمہ دے اندر اللہ فرماتا ہے ڈرو اس رب کولو جس نے تانوں پیدا کیتا ایک جان تو، پھر اس جان دا جوڑا پیدا فرمایا۔ اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نو پیدا فرمایا، حضرت آدم علیہ السلام آرام فرما رہے نے تے آپ دے بائیں طرف تو بائیں پسلی تو اللہ تعالیٰ نے آپ دے آرام دے دوران ہی حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہا نو تخلیق فرمایا۔ جدو حضرت آدم علیہ السلام اپنی نیند تو بیدار ہوئے کہ حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہا آپ کول موجود آئیاں، پاس بیٹھی آئیاں۔ حضرت آدم علیہ السلام فرماندے نے تو کون ہے؟ کیونکہ اس وقت واحد انسان دنیا دے اتے، زمین دے اتے کلے حضرت آدم علیہ السلام سن۔ جدو آپ نے حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہا نو ویکھیا تے آپ نے فرمایا تسی کون ہو؟ حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے عرض کی تھی حضور میں عورت ہاں، میں عورت ہاں۔ تو آپ نے فرمایا تو کیوں آئی ہیں؟ اے جملہ سنیا جی۔ حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا حضور
مینو اللہ نے پیدا فرمایا ہے انسان دے سکون واسطے. مین اللہ نے پیدا فرمایا انسان دے دنیا دے اتے زمین دے اتے جڑی پہلی عورت اللہ نے پیدا فرمائی ہے اس عورت دا جملہ پہلا اے وے کہ مین اللہ نے پیدا فرمایا مرد دے سکون آستے. اچھا پتہ یہ چلیا با اللہ رب العالمین نے زمین دے اتے جدوں عورت نو تخلیق فرمایا ہے نا تے عورت دا مقصد یہ ہے کہ اپنے خامد نو ذہنی سکون پہنچائے، جسمانی سکون پہنچائے اور قلبی سکون پہنچائے. ذہنی طور تے بھی خامد اپنی بیوی تے مطمئن ہوئے، دلی طور تے بھی مطمئن ہوئے، جسمانی طور تے بھی مطمئن ہوئے. اگر یعنی کس طرح اپنے خامد نو اس نے سکون پہنچانا ہے؟ عورت اپنے خامد دی امانت ہوندی ہے، ان دی عزت ہوندی ہے کہ اپنے خامد دی غیر موجودگی اپنی اس امانت دے وچ خیانت نہ کرے. امانت وچ خیانت ہے اپنی اس عزت نو برباد، اپنے خامد دے اس گھر نو اجاڑے نہ، اپنے خامد دی اس اولاد دی تربیت اچھی کرے. یعنی اگر بیوی اولاد تربیت اچھی کرے دی گھر اجاڑے دی نہیں بلکہ بنائے دی جی، اور مرد دی اس عزت دی حفاظت کرے دی، مرد دی غیر موجودگی اپنی عزت نو لوگاں دے سامنے پیش نہیں کرے گی تو اے جدو عمل عورت کرے گی تو مرد نو سکون ملے گا. اور عورت دا مقصد یہ ہے کہ اپنے خامد نو ان طریقیاں دے نال سکون پہنچاوے. جدو عورت ان چیزاں تو باہر نکل جائے، مطلب وہ گھر خامد دی غیر موجودگی گھر بنان دی بجائے وہ گھر دیا چیزاں ویچنیاں شروع کر دے، خامد دے چوری پیسے باہر دینا شروع کر دے، گھر دیا چیزاں ایک دو بار محلے دے اندر گلی محلے دے اندر اپنے باقی رشتہ داراں دے اندر تقسیم کرنا شروع کر دے، ان دا پیسہ اجاڑنا شروع کر دے، اولاد دی تربیت ال توجہ نہ کرے، ماں بھی بیٹھی ہے نال بیٹیاں بھی بٹھا کے فلماں تے ڈرامیاں دا ماحول پیدا کیتا ہوئے. اس ماں نے اپنی بیٹیاں تے بیٹیاں دی تربیت کی کرنی ہے جڑی اپنی اولاد دے نال بہ کے تے انہاں دے سامنے گانے باجے دا تے فلماں ڈرامیاں دا ماحول پیدا کر کے بیٹھی ہوئی ہے. او اولاد دی تربیت نہیں کر سکتی، کیونکہ اولاد دی تربیت کرن واسطے انڈین ڈرامے تے فلماں دا ہونا ضروری نہیں، اللہ دے قرآن تے نبی دے فرمان دا ہونا ضروری ہے. تربیت اولاد دی کرے، گھر دی حفاظت کرے، اپنی عزت دی حفاظت کرے. اگر وہ نہیں کر سکتی تو پھر وہ عورت دا جو مقصد سی وہ عورت نے چھڑ دیتا ہے. لہذا جدو مقصد ختم ہو جاوے تو عورت نہیں راندی، خرمانی ایک خالی ایک جسمانی ڈھانچہ رہ جاندہ ہے. دیکھو نا جی، دنیا تے ہر چیز نو اللہ نے پیدا فرمایا ہے تے ہر ایک چیز دا کوئی نہ کوئی مقصد ہے. اللہ تعالیٰ نے کوئی چیز بھی بیکار پیدا نہیں فرمائی. تے عورت ذات نو اللہ نے پیدا ہی اس واسطے فرمایا ہے کہ وہ اپنے آل خانہ نو سکون پہنچائے، اپنے خامد نو سکون پہنچائے، ان دا گھر بنائے، ان دی اولاد دی تربیت کرے، ان دے گھر دے اندروں غیر شرعی رسمہ ختم کرے، ان دی عزت دی حفاظت کرے. اگر جڑی عورت اے نہیں کر دی وہ سمجھے کہ میں وہ مقصد ہی نہیں پورا کر رہی جن دی واسطے حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی حضور مینو اللہ نے پیدا فرمایا ہے تو آڈے سکون واسطے. تو جدو مقصد ہی ختم ہو گیا ہونے انہوں ایک انسانی ڈھانچہ کہہ سکنے عورت نہیں کہہ سکتے، کیونکہ عورت ہندی تے خامن دا سکون برباد نہ کر دی. عورت ہندی ہوئے جڑا اپنے گھر والے سکون پہنچان دی، جن دی وجہ تو گھر دا ماحول برباد ہو جائے، اولاد دی تربیت خراب ہو جائے، گھر اجڑ جائے، وہ عورت نہیں ہوندی. خالی ایک ہڈیاں دا ڈھانچہ موجود ہے لیکن انہوں عورت نہیں کہہ سکتے، کیونکہ حضرت حوا نے گل دسی ہے کہ عورت وہ ہوندی ہے جڑی گھر برباد نہیں کر دی، گھر بھی بنا دیئے، اولاد دی تربیت بھی اچھی کر دیئے، تے خامن دی عزت دی حفاظت کرنا بھی جان دی ہوندی. پیارے بھائیو، یہ مقصد ہے عورت دا. اور اگلی گل
اللہ رب العالمین نے اس آیت کریمہ دے آخر تے فرمایا رشتہ داراں دے نال سلوک اچھا کرو، رشتہ داراں نال رشتے ختم نہ کرو، رشتے توڑو نہ، قطع تعلقی نہ کرو، چھوٹیاں چھوٹیاں ناراضگیاں، کمزوریاں اور چھوٹے چھوٹے عیب دی وجہ تو اپنے گھرانوں برباد نہ کرو، رشتہ داراں نال رشتہ ختم نہ کرو۔ اللہ اکبر۔ حضور علیہ السلام نے فرمایا، توجہ کریا جی، نبی پاک علیہ السلام نے فرمایا، حضرت انس رضی اللہ تعالیٰ نے حدیث پاک دے راوی نے، کنز العمال حدیث نمبر 6920، پاک نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ صلہ رحمی کر دے نا، صلہ رحمی یہ ہوندا ہے اور رشتہ داراں دے نال اچھا سلوک کرنا، جو پریشان ہے تو انہاں دی پریشانی دور کرنا، جو بیمار نے تو انہاں دی عیادت کرنا، جو انہاں نے کسی چیز دی ضرورت ہے تو انہاں دی ضرورت نو پورا کرنا۔ رسول اللہ نے فرمایا جیڑا بندہ انج کرے گا جی ان دی عمر 3 دن رہ گئی ہوئی تو میرا اللہ 3 دنوں تو 30 سال فرما دے گا، اور جیڑا پہچاند پیسے آن تو بعد رشتہ دار نال رشتہ ختم کر دے وے، رسول اللہ نے فرمایا اللہ میں اس بندے دی عمر دے وچوں برکت ختم فرما دے گا۔ اور دوسرے حدیث پاک حضرت مولا علی رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے، نبی پاک علیہ السلام نے فرمایا، توجہ ہے اے توجہ کرے آجے، حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نے حدیث روایت کر رہے ہیں، آمینہ دلال دا فرمان ہے، رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا جس بندے دا دل کرے نا میرا رزق زیادہ ہو جائے، میرا رزق زیادہ ہو جائے۔ دوسری چیز نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے دا اے دل کرے کہ میری عمر زیادہ ہو جائے، میری عمر دے اندر برکت پیدا ہو جائے۔ تیسری چیز رسول اللہ نے فرمایا جس بندے دی خواہش ہوئے، ارادہ ہوئے کہ یا اللہ میں بری موت تو بچا لویں، بری موت تو بچا لویں۔ چوتھی چیز رسول اللہ نے فرمایا جس بندے دا یہ دل ہوئے کہ میں جیڑی اچھی دعا اللہ کو کراں تے اللہ میری دعا قبول فرما لے۔ 4 چیزاں پاک نبی علیہ السلام نے فرمایا جس بندے دا ارادہ ہوئے کہ میری عمر زیادہ ہو جائے، جس بندہ یہ خواہش کرے کہ میرے رزق دے اندر اللہ برکت پیدا فرما دے، جس بندے دی یہ آرزو ہوئے کہ اللہ تعالیٰ میں بری موت تو بچا لوے، جس بندے دا یہ ارادہ ہوئے کہ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر میں جو دعا کراں تے اللہ میری اچھی دعا قبول فرما لوے۔ آمینہ دلال نے فرمایا اگر 4 چیزاں چاہندے ہو، بری موت تو بچنا چاہندے ہو، رزق دے اندر برکت چاہندے ہو، عمر دے اندر اضافہ چاہندے ہو، اللہ کو دعا دی قبولیت چاہندے ہو، آمینہ دلال نے فرمایا اپنے رشتہ داراں دے نال تعاون تے اچھا سلوک کرنا شروع کر دو، میرا اللہ 4 نعمتاں تانوں عطا فرما دے گا۔ اللہ اکبر۔ آج ساڈا کی حال ہے، تھوڑی جی غلطی ہوئی رشتہ ختم، مرن جیون ختم، تعلقات ختم، سلام دعا ختم، دوستیاں ختم، یاریاں ختم، مطلب پورا ہویا ہے، پیسہ اگلے ختم ہویا ہے، او بندہ رشتہ داری دوستیاں یاریاں سنگتاں ختم کر کے تو بندہ کمر کر کے تیو جا رہا ہوں ہے۔ آمینہ دلال ساڑی تربیت کس طرح فرما رہے ہیں جے چاندی اور رزق کی اضافہ ہو جائے، عمر اچ برکت ہو جائے، بری موت تو بچ جاؤ، تو رشتہ داراں اچھا سلوک کرو، میں اللہ تعالیٰ نے ساری نعمتاں عطا فرما دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ سونیا آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت کو اگر مان گیا۔ آج یاریاں دوستیاں میں حیران ہونا معاشرے دے حالات وے کہ دوست دے نالوں، یار دے نالوں، رشتہ داراں دے نالوں تعلق ختم کر دیندا جس ٹائم مطلب بندے دا پورا ہو جاندا ہے۔ رشتہ داریاں مفاد دیاں، مطلب دیاں، دوستیاں مطلب دیاں۔ عارف کھڑی رومی کشمیر میاں محمد بخش رحمۃ اللہ علیہ بڑا پیارا جملہ اس جگہ دوتے آپ نے نوٹ فرمایا۔ آپ فرما دینے کہ مطلب ہوئے تے مطلب ہوئے تے اے نور محمد
ہووے تے نورا فرماندے نے مطلب ہوئے تے آکھن گے نور محمد کی آلی تے نہ ہوئے تے نور محمد نو نورا کہن گے مطلب جو نہیں ہوندہ مطلب ہوئے تے یارو نور محمد تے نہ ہوئے تے نورا کوئی کسے دا یار نہ بیلی جد کم ہو جاوے پورا کوئی کسے دا یار نہ بیلی جدوں مطلب ہو جاوے پورا اللہ اکبر کبیر آج بندیاں دی آکڑ ختم نہیں ہوندی آج بندیاں دی مغروری ختم نہیں ہوندی بندیاں دی گردن دے وچ سریا پیدا ہو گیا بندے جھکنا برداشت نہیں کردے یار یار نو راضی کرنا برداشت نہیں کردا رشتہ داراں دی قدر کرنا نہیں چاہندا چند پیسے تے گڈی تے بینک بیلنس آ جاوے رشتہ داراں نالوں خطا تلقی ہو جاندی ہے آنا میرے پاک نبی علیہ السلام نے کی فرمایا ہے حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے نے پاک حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر رہے نے فرمایا نبی کریم علیہ السلام نے فرمایا تین خوبیاں ایسیاں نے تین خوبیاں تین عادتاں تین خامیاں تین صفتاں ایسیاں نے تین خوبیاں ایسیاں نے جس بندے دے اندر پیدا ہو جان آمینہ دے لال نے فرمایا اللہ دا حساب آسان فرما دے گا میرا رب انہوں جنت عطا فرما دے گا سامعین کرام کیڑیاں کیڑیاں تین عادتاں نے کیڑے کیڑے تین عمل نے کیڑے کیڑے تین مسلمانوں صفتاں نے جڑیاں بندے دے اندر پیدا ہو جان آمینہ دے لال نے فرمایا میرا اللہ انہوں جنت عطا فرما دیندا ہے سونیاں عادتاں تے ذرا دسو کیڑیاں عادتاں تے خوبیاں تے صفتاں نے آمینہ دے لال نے فرمایا پہلی عادت ہے جڑا تانوں کوئی چیز بھی نہ دے وے تسی پھر بھی انہوں چیزاں عطا کیتا کرو پہلی عادت تانوں بندہ کوئی چیز ہی نہیں دیندا اوکھے وقت تواڈے کام نہیں آوندا تواڈی ضرورت پوری نہیں کردا رسول اللہ نے فرمایا تسی موڑوی ہوندے تو مکھ نہ موڑیا جے وہ تانوں نہیں دیندا تسی انہوں پھر بھی عطا کرو پہلی عادت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوسرا طریقہ کہہ رہے آمینہ دے لال نے فرمایا پہلا طریقہ جیڑا تواڈے اوکھے وقت کم نہیں ہوندا تواڈی ضرورت پوری نہیں کردا تانوں کوئی چیز عطا نہیں کردا پھر بھی جدوں اوندے تے اوکھا ویلا آوے اونوں کلیا نہ چھڈیا جے تہاڈا رشتہ دار پریشان ہوے اوندی پریشانی دور کریا جے آمینہ دے لال نے فرمایا ہے دوسرا طریقہ ہے جیڑا تواڈے نالوں تعلق ختم کر دے رشتہ داری ختم کر دے جڑا تواڈے نالوں سلام دعا ختم کر دے تسی پھر بھی اوندے نال تعلق جوڑ کے رکھیا جے جڑا تعلق تواڈے نالوں توڑ دے اے نہ آکھیا جی او نہیں بولدا تے میں کیوں بولا اے نہ آکھیا جی اس میسج نہیں کیتا میں کیوں کرا اے نہ آکھیا جی او کال کر کے حال چال نہیں پوچھدا میں کیوں پوچھا اے نہ آکھیا جی او تے میرا آیا کدی نہیں میں اوندے کیوں جاواں اے نہ آکھیا جی اس مینوں کدی اپنے وقت یاد نہیں کیتا میں کیوں کرا اے نہ آکھیا جی وہ میں بیمار ہویا تے پوچھن نہیں آیا میں کیوں پوچھن جاواں اے نہ آکھیا جی میرے بیٹے دی شادی تے نہیں آیا میں اندے بیٹے دی شادی تے کیوں جاواں اے نہ آکھیا جی جدوں ساڈے الفوتگی دا کوئی مسئلہ بنیا او نہیں آیا تے اج میں کیوں جاواں آمینہ دے لال نے فرمایا نا نا تواڈے نبی دی اے تربیت نہیں میں پاک نبی فرما رہا ہاں جڑا تواڈے نالوں تعلق توڑ دے تسی پھر بھی تعلق جوڑ کے رکھیا جے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیسری خوب
خوبی کیڑی ہے؟ تیسری عادت کیڑی ہے؟ تیسری تواڈی سی کی صفت کیڑی ہے جن دے بدلے اللہ جنت عطا فرمائے گا؟ تے آمینہ دے لال نے فرمایا جیڑا تواڈے نال ظلم زیادتی کرے ان دے بدلے وچ ان دے تے ظلم نہ کریا جے، جیڑا تواڈے نال دھوکھا کرے ان دے نال بدلے وچ دھوکھا نہ کریا جے، جیڑا تواڈے نال فراڈ کرے ان دے نال فراڈ نہ کریا جے، جیڑا تواڈے نال دو نمبری کرے ان دے نال بدلے وچ دو نمبری نہ کریا جے، جیڑا تواڈے نال دھوکا تے فراڈ تے زیادتی کردا ہے اونوں معاف کر دیا جے۔ میں دوبارہ اپنا جملہ دہرانا چاہنا وا، پاک نبی علیہ السلام نے فرمایا، حضرت ابو ہریرہ روایت کرنے والے نے، جس بندے دے اندر تین عادتاں تین خوبیاں موجود ہون اللہ اوندا قیامت نو حساب آسان فرما دے گا، بدلے دے اندر انہوں جنت عطا فرما دے گا۔ مسلمانوں پاک نبی نے فرمایا جڑا تواڈے تو تعلق توڑ دے وی اون دے نال تسی جوڑ کے رکھیا جے، جڑا تانوں کچھ بھی نہیں دیندا تسی پھر بھی اون دیاں ضرورتاں پوریاں کریا جے، جڑا تواڈے تے ظلم کرے بدلے وچ اون دے تے ظلم نہ کریا جو انہوں معاف کر دیا جے۔ سونیا اے تین عادتاں جن دے اندر پائیاں جان انہوں کی ملے گا؟ میرے آمینہ دے لال نے فرمایا کل قیامت نو میرا رب اس بندے نو جنت عطا فرما دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ جدوں تین عادتاں آمینہ دے لال نے بیان فرمایا، حضرت ابو ہریرہ سن دے پہلے تے صحابی رسول نے عرض کردے نے مدینے والے لاڑیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں ابو ہریرہ جے تینے کم کرا، جڑا میرے تے ظلم کرے میں انہوں معاف کر دیواں، جڑا میرے نال تعلق توڑے میں جوڑ کے رکھاں، جڑا میری ضرورت دے اوکھے وقت کام نہ آوے میں پھر بھی ان دا ساتھ نہ چھوڑا ہے۔ سونے آج میں تینے کام کرا تے میں نو کی ملے گا؟ آمینہ دلال نے فرمایا ابو ہریرہ جے تین کام تو کرے گا کل قیامت نو میرا رب تینو جنت چ داخلہ عطا فرمائے گا۔ اللہ اکبر۔ تینے کام بندہ کر لوے، آج بندیاں دی میں نہیں مردی، آکڑ ختم نہیں ہوندی، غرور تے تکبر ختم نہیں ہوندا، تے پھر بدلے چ لبدا بھی کچھ نہیں۔ رسول اللہ کیسی پیاری تربیت فرما رہے نے، اپنی امت نو فتنے فساد تو بچا رہے نے، اپنی امت نو رشتہ داریاں تے تعلق ٹوٹن تو بچا رہے نے۔ رسول اللہ نے فرمایا تین کام کرو، اے تین کام تسی کر لو گے، صبر کر لو گے، بدلے دے اندر اللہ تانوں جنت عطا فرما دے گا۔ اے گردن دا سریا ختم کرو، رشتہ داران دیا ناراضگیاں ختم کر کے تے رشتہ داران رشتہ داریاں بحال رکھو۔ اللہ اکبر کبیرہ میاں صاحب فرما دینے اس دن آکڑے تے مغروری اوہ نکل جاوے گی تیری جس دن آکھیا سرور عالم اے نئی امت میری۔ آج غرور تے تکبر ختم کر دے نہیں تے اس دن آکڑے تے مغروری اور نکل جاوے گی تیری جس دن آکھیا سرور عالم اے نئی امت میری۔ پیارے بھائیو آج وقت ہے اپنا مزاج تبدیل کرو۔ اگر تواڈے سامنے خلاف مزاج خلاف عادت تواڈی طبیعت دے خلاف کوئی عمل ہو جائے، کوئی بندہ گل کر دے تے فوراً غصے نال پاگل نہ ہو جایا کرو، فوراً آگ بگولا نہ ہو جایا کرو۔ برداشت کرنا سیکھو، کنٹرول کرنا سیکھو، حوصلہ سیکھو۔ حوصلہ بندے چوے، حکمت عملی ہوئے، بندے دے اندر صبر ہوئے۔ رب کعبہ دی قسم اللہ ضائع نہیں کردا۔ یکدم کی کر سکتے ہو؟ تعلق ختم کر دے ہوگے، رشتہ داریاں ختم کر دے ہو دے، لیکن اللہ ناراض ہو جائے گا، آمینہ دلال ناراض ہو جان گے۔
رسول اللہ نے جب بدلے کہہ دیتا کہ میں جو آکھیا سی وہ تے تو کیتا نہیں تے پھر تو میری امت تے نہیں تے جے نبی نے اے جنہاں دا سانو کلیا انہاں دا سہارا ہے. کل قیامت نو سارے نبیاں نے رسول اللہ دا در بھی کھانا ہے. آمینہ دلال نے فرمایا ساریاں امتاں کٹھیاں ہو کے حضرت آدم علیہ السلام کو جان گیاں, فاری واری سارے نبیاں کو جان گیاں تے سارے آکھن گے جاؤ کسی اور کو چلے جاؤ. حضرت عیسیٰ علیہ السلام بھیجن گے آخری نبی دے کول تے آمینہ دلال فرمان گے ہاں میں تواڈی واسطے ہاں, آؤ میں تواڈی اللہ دی بارگاہ دے اندر سفارش کرنا ہاں. حضور سفارش کرن گے تے اللہ فرمائے گا ارفع راسکا, سونیا سار سجدے چ اٹھا لو, جویں تسی آکھو گے تواڈا رب ایویں فیصلہ فرما دے گا. جی اس محبوب نے بھی اس قیامت والے منظر دے اندر اپنی نافرمانی دی وجہ تو انو امتی ہی نہ سمجھیا تے کی کرو گے؟ پلے رہ کی جائے گا, اجڑ جاواں گے, کاکھ نہیں پلے بچے گا, کوئی اور ٹھکانہ بھی نظر نہیں آوے گا, کوئی اور در بھی نظر نہیں آوے گا. آج لے ان کی پناہ, آج مدد مانگ ان سے, حوصلہ رکھو, برداشت سیکھو, حکمت عملی دے نال اپنے معاملات طے کرو, صبر کرو. جدو صبر کر دیا ہویا ظالماں دا ظلم معاف کرو گے, رشتہ داراں دا تعلق توڑنا ایکسیپٹ نہیں کرو گے. اگر کوئی تواڈے نال بالکل لین دین ورتن ختم کر دے تسی اون دے نال پھر بھی جوڑ کے رہو گے. جدو معاملہ اے رکھو گے بدلے وچ اس بندے تانوں کچھ بھی نہ دیتا تے حضور فرما رہے ہیں میں تانوں جنت عطا فرماواں گا. یار بدلہ تھوڑا سمجھ دیو کی کرنا جے اسی ایک دوجے نوں دے کی سکنے ہیں, ساڈی تے اوقات ہی کوئی نہیں. تے آمینہ دلال نو راضی کرو گے تے اللہ تعالیٰ بڑا اچھا بدلہ عطا فرمائے گا. دعا ہے اللہ رب العزت سانے تینیں عادتاں اپنے اندر پیدا کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.